مان رحیم السلام علیکم جی، ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا نمائندہ حاجی عرفات تے کیمرہ مین جناب حسنین عظمت۔ بھائی جان، تہاڈے واسطے تہاڈا بھرا روز دی نویں تے اچھی تے اچھی ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا ہے۔ اج اک جناب دو ویڑیاں نے جناب بڑیاں سُتھریاں تے سوہنیاں، تے کیا ہی بات ہے، تہاڈے سامنے میں لاونا یہ ویڑیاں نے جناب۔ میں اس وقت اپنا جی ٹی روڈ لالا مساتی ڈینگا جڑا روڈ جانا ہے، اس روڈ کے اتنے موجود ہاں جناب۔ سکچینا پٹرولیم چوکی وہ جڑا ڈیرا ہے، انہوں نے زمین ٹھیکے تے لی ہے، انہوں کو ویڑیاں نے، وہ ویڑیاں پان لگا میں جناب۔ انہوں نے ویڑیاں دو ویڑیاں نے انہیں ویچن والی، پہلے ویڑیاں نے پہلے سوئے سونا نے، ٹھیک ہے، بڑیاں اچھیاں تے سوہنیاں ویڑیاں نے۔ السلام علیکم جناب، آواز تھوڑی اچھی رکھنی کیمرہ مین تک آواز پہنچ جائے جی۔ نہیں وہ ٹھیک ہے، کون نہیں تھوڑی وہ جس وقت ویچنیا نے۔ اچھا تھی ویکھنا ادھر آواز اچھی رکھنی ہے، کہ نام ہے جناب دا؟ فضال احمد۔ اتنے زمین ٹھیکے تے لئی جی، تے اے جڑا مال تسی لے ہے اے شوق واسطے لے آ جے کہ کاروبار کرن واسطے لے آ جے کہ شوق واسطے؟ تے شوق وچ ویچدے بھی ہے او جی؟ ٹھیک ہے، اے ویڑی لیاؤ جناب، اے کراس جناب ویڑی ہے جی، ساہی وال ولیتن ویڑی ہے کراس۔ اے ویکھو جناب پہلن ویڑی ہے، بڑی سونی ویکھ لو جناب، تہاڈے سامنے گورے رنگ دی ہے، گورے رنگ دی ہے، سونی ویڑی ہے جناب، بڑی اچھی ویڑی ہے، ٹھیک ہے۔ تے کتواں مہینہ ہے فضال احمد ویڑی نو آواز اچھی رکھنی؟ ستواں مہینہ ہے جناب ویڑی نو۔ تہاڈے سامنے جناب ایک کلر دی سونی سرخ جناب، جکن انہوں گوری گوری کہندے نا، گوری صحیح گوری ہے جناب ویڑی، پیور جناب، اے کراس دی ہے ساہی وال دی، ٹھیک ہے۔ تے دوسری ویڑی لیاؤ جناب، ماشاء اللہ جی اچھی ویڑی، تسی محنت اچھی کیتی فضال۔ انہوں کے عام ہے انہوں نے نال ہی جانوراں دے پٹھا پاندے ہو کہ خصوصی کوئی خصوصی کو نہیں ہے جڑا سارے ایکو جی پاندے ہو؟ ٹھیک ہے جناب، دوجی ویڑی لیاؤ جی، دوجی ویڑی بھی جناب یہ کراس ساہی وال ہے، کراس ساہی وال ہے جناب، یہ بھی چیک کر لو اپنی، ٹھیک ہے، شاہ کالی ہے بھی، پیروں تک کالی ہے، اچھی ویڑی ہے۔ انہوں کتنا مہینہ فضال احمد؟ چھواں مہینہ، ٹھیک ہے جناب، سونی ویڑی، کیمرہ مین ویڑی ٹھیک ہے، صحیح کر کے دکھا انہوں کا ریٹ، پہلی ویڑی کا ریٹ جناب، ریٹ ایک سٹھ، ایک سٹھ موجودہ، ایک سٹھ دوجی دا، دوجی دا ڈیڑھ، ٹھیک ہے جناب۔ گوری دا جے ایک سٹھ، تے کالی دا جے جناب ڈیڑھ، ٹھیک ہے۔ اے جناب تہاڈے سامنے